نبی دی عزت تے پہرا نہیں دے سکے. اللہ اکبر. اسلام دی خاطر بنیا پاکستان کلمے دے ناتے بنے 10 لاکھ ان دی بنیادیں دے وچ خون ہے. اللہ اکبر. کٹ کٹ کے ان دی بنیادیں وچ خون سکھیں کٹے پتوی کٹین دے رہن تے آدھے رہن پاکستان ضرور بنے سی. سبحان اللہ. جہاں بچہ کٹ دیتا گیا وہاں کہ پاکستان ضرور بن سی. کیوں؟ اساں کٹی جوے سوں تاکہ پاکستان بن سی اسلام دا پرچم. سبحان اللہ. بے شک. اسلامی قانون آسی اسلام دا نفاذ آسی. وہ قربانیاں دے کے پاکستان بنا گیا. قربانیاں دے کے انہیں پاکستان بنائے. جس ویلے پاکستان بن گئے نا تے اساں کیڑے کیڑے بندے کو سپرد کر دیتا. ایہو جہاں لوگ اتنے آ کے مسلط ہیں. ایہو جہاں کیا کچھ جڑا تھی ونا باقی حضور دی ناموس تے ہم میں کہنا وہ کیڑے منہ نال میلاد منے سی. ناراض نہ تھی بھائی. کیڑے منہ نال انگوٹھے چم سی. کیڑے منہ نال سجدے دے کے واپس ہاتھ چا کے یا اللہ اپنے نبی دے صدقے کرم کر. ساڈا کیڑا کام ہے یار؟ کیڑا ایو جہاں ظلم نہیں جڑا پاکستان دے اندر سرکار دی عزت تے حملہ، صحابہ دی عزت تے حملہ، اہل بیت دی عزت تے حملہ قرآن پاڑ کے نالی چو نکل دا. قادیانی ہر محلے گلی دے وچ قادیانیت پھیل دی پئی ہے اور پورے ادارے کو سپورٹ کریں دیکھنا. بے شک. ان دے باوجود اساں دے چودھری ہیں، اساں زمیندار ہیں، سا کو فرصت کہیں نہیں اساں فلاں فلاں تاڑے سارے وڈیاں تو کہیں بھی نہ آکھا اساں فلاں فلاں ہیں تے ساڈے مجبوریاں ہیں. اساں کیوں؟ اس واسطے میلاد مناؤ بھی صحیح تے میلاد والے دی عزت تے پہرا بھی دیو. بے شک. من سب نبیا من سب نبیا. جی میں اپنی گال اختتام کر کے نا میں کو لکھے نے بھی بار نہ مسائل آندے پین باہر بھی بڑا تنگ کر دے پین. تساں تھوڑی دیر چپ تھی ونجو یار مہینے 2-4 تو بعد جدے ویلے تو بارو کٹ سن ولا اوے اپنا کام جاری رکھا ہے. تے میں او جڑا میرے کو خط آئے تا وہ خط دے پچھلی سائیڈ تے میں لکھ کے بھیجے حجت نہ پیش کیجئے فضول میں. سمجھ دے تھوڑا جی حجت نہ پیش کیجئے فضول میں ہم انتہا پسند ہیں عشق رسول. بے شک. بے شک. ساری اپنی حد ہے. ساکو کو جا آخ دے وے زہیر بھائی کو کوئی آخ دے وے مولانا صاحب کو کہ ساکو جو دل کرے آکھو لیکن کم و بیش اتنا خیال ضرور کرو آج دن کل مرنے سرکار نال وفا کر کے. بے شک. بابا رضوی میرا نہ استاد ہے نہ میرا شیخ ہے نہ زندگی چ میں کدے پڑھی ملیا انہیں کو لیکن انہیں مشن دے ہوتے کھڑے تھے. اس واسطے اسا مشن دے ساتھی ہیں. بے شک. آج دوستے کو اپیل ہے مشن دے بنو. مشن جیڑا بندہ دین گھن کے کو ٹردہ پی ہوئے اسا جو بیٹھے ہیں ایک جگہ دے ہوتے دین دا کام کیتے تے میں کو 20 تو زیادہ سال تھی گیا نو تھا جس ویلے ہون عروج تھائے ہون محلے والے لوگ نا گجیاں دیکھ کے بندے دیکھ کے ساتھی دیکھ کے وہ آمن پائے گئے. حضور اگلی بار میں انہوں رستے چ گال کیتی ہے 18 سال دا بندہ تعلق اللہ ہون مرید آتا ہے. 18 سال لیٹ کیتی مرید نہیں تھیا. دکھ تھا ہے کہ 18 سال تو تیرا میرا تعلق ہے. آج ہزاراں سینکڑاں بندے نال لگن تے اس واسطے پیر منی اس واسطے منے جس لوگ عمل نہیں دیتے بندہ کمال درجے دا غیرت مند ہوندے دیندار ہوندے نمازی ہوندے پرہیزگار ہوندے بھئی نال مل کے تعاون کرو تاکہ وہ ملے 2 تو 4 تو 10 بندے ودے وجن تاکہ دین دا کم زیادہ تھی نہ لوگ اٹھ دین نہ مل دین نہ اللہ گلیں دین نہ درویش گلیں دین دس بھئی نظرے نال باسے نظرہ لگسیا بیمار نال باسے بیماری لگسیا بے دین نال باسے بے دینی دا اثر چڑھسیا لیکن نبی دے غلام نال باسے حضور دا عشق بد بے شک. حضور دا عشق بس بے شک. اللہ تعالیٰ کو سمجھ دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.